اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا الله أكبر الله أكبر لا إله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا.
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وذکر بایام اللہ ان فی ذلک لآیات لکل صبار شکور صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 6 محرم سن 1441 ہجری اور 6 ستمبر سن 2019 اتفاق نہیں بلکہ حسن اتفاق ہے کہ اسلامی مہینہ اور انگریزی مہینہ برابر برابر تے جا رہے ہیں۔ تو اج دا خطبہ جمعۃ المبارک ماہ رواں دی مناسبت نال ماہ محرم دی فضیلت اور اس دا مقام کیا ہے، ویسے تو دنیا دی ہر چیز دا مالک اللہ دی ذات ہے، اور قرآن کریم دے اندر جگہ جگہ تے اللہ نے اس بات کا تذکرہ فرمایا ہے کہ للہ ما فی السماوات والارض، کتے فرمایا للہ ملک السماوات والارض، کتے فرمایا لہو ملک السماوات والارض، لہو ما فی السماوات و ما فی الارض۔ یعنی ہر چیز اللہ دی، ما فی السماوات و ما فی الارض دا مطلب یہ نہیں کہ صرف زمین اور آسمان اللہ دے نے، زمین اور آسمان دے درمیان جتنیاں چیزاں نے، جنیاں مخلوقاں نے، وہ سب اللہ دیاں نے۔ کسے مقام تے اللہ نے واضح طور تے ارشاد فرما دیتا ہے، جتھے فرمایا کہ اللہ دا یہ زمین اور آسمان تے نال ہی فرما دیتا ہے وما بینہما، لیکن کچھ اشیاء ایسیاں نے، کچھ چیزاں ایسیاں نے کہ اونا دی عظمت، اونا دی برتری، اونا دا مقام، اونا دی عزت اور اونا دی رفت نو زمانے دے اندر اجاگر کرن واسطے بعض چیزاں نو اللہ نے اپنے ول منسوب کیتا ہے، اپنے ول نسبت کیتی اللہ نے بعض چیزاں دی۔ حضرت صالح علیہ السلام دا ایک معجزہ سی جو قوم نے منگیا کہ اے صالح اللہ نو کہو کہ پہاڑ دے وچوں ایک بچہ دین والی اونٹنی ظاہر ہوئے، پھر اسی تانوں اللہ دا نبی مناں گے۔
وہ اونٹنی ظاہر ہوئی، اللہ ذوالجلال نے اس اونٹنی دا جدو نام لیا قرآن دے اندر تے فرمایا ناقۃ اللہ۔ اونٹنیاں تے بڑیاں نے لیکن یہ اللہ دی نشانی اونٹنی ہے، اللہ نے اپنے وال نسبت کیتی۔ اسی طرح گھر عربی دے اندر بیت کیا جاندہ ہے، تو گھر تو بڑے نے لیکن ایک گھر وہ ہے کہ جنہوں اللہ نے اپنے وال منسوب کیتا ہے، یعنی بیت اللہ، اللہ دا گھر۔ اسی طرح کتاباں بھی بڑیاں نے دنیا تے، لیکن قرآن کریم نو اللہ نے فرمایا کتاب اللہ، یہ اللہ دی کتاب ہے، اللہ نے اپنے وال نسبت کیتی اس کتاب دی۔ تو اسی طرح دن اور مہینے بھی اللہ دے، لیکن کچھ مہینے اور کچھ دن ایسے نے کہ جنہاں نو اللہ نے اپنے وال منسوب کیتا، جس طرح اے ایام ماہ محرم الحرام دے چل رہے نے۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی مبارک زبان تو اے الفاظ محرم دے بارے ارشاد فرمائے کہ ہوا شہر اللہ، اے مہینہ اللہ دا مہینہ ہے۔ یعنی باقی مہینیاں وچوں اس مہینے دا مقام شہر اللہ کہہ کے تے اللہ نے بلند فرما دیتا۔ اور اسی طرح میں قرآن کریم دی آیت دا ایک حصہ تواڈے سامنے پڑھیا ہے، سورت ابراہیم ہے 13واں پارہ اور سورت دی 5ویں آیت ہے۔ فرمایا وَذَكِّرْ بِأَيَّامِ اللَّهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر لوکانوں میرے دناں دی یاد دلاندے رہو۔ ایام اللہ، مفسرین کرام لکھ دینے کہ ایام اللہ، اللہ نے اونا دناں نو آکھیا ہے کہ جنہ دناں دے اندر اللہ نے اپنے وقت دے نبیاں دی وقت دے ظالمہ کو جان چھڑائی، او دن ایام اللہ نے، اللہ دے دن۔ تو محرم بھی اونا مہینیاں وچوں ایک مہینہ ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں مکہ و مدینے ہجرت کر کے آئے، میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ مدینے دے یہودی 10 محرم دا روزہ رکھ دینے۔ میرے پیغمبر سونے نے پوچھیا کہ تسی کیوں انہاں دناں دا روزہ رکھ دے ہو؟ تے یہودی کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، اس 10 محرم والے دن اللہ نے ساڈے پیغمبر موسیٰ نو وقت دے ظالم بادشاہ یعنی فرعون تو نجات عطا فرمائی سی۔ یعنی فرعون اس دن واصل جہنم ہویا، اور موسیٰ علیہ السلام اس شکرانے دے طور تے
او یہودی مدینے دے یہودی اس شکرانے دے طور تے روزہ رکھ دے نے کہ اللہ نے سانو اے دے تو نجات عطا فرمائی۔ میرے پیغمبر سونے نے جدو یہ گل سنی آپ فرماندے نے جے تسی اس وجہ تو روزہ رکھ دے ہو کہ اللہ نے موسیٰ علیہ السلام نو ظالم فرعون تو نجات بخشی سی۔ فرعون موسیٰ علیہ السلام تے اللہ دے نبی نے تے میں بھی اللہ دا نبی ہاں، موسیٰ تے میں نبی پائی ہاں۔ اے یہودیو تواڈے نالوں موسیٰ نال میرا بہتا تعلق ہے، اس واسطے جے میں زندہ رہا تے اگلے سال میں بھی اس دن دا روزہ رکھاں گا، پر تواڈی نقل نہیں مارنی، تواڈی مشابہت اختیار نہیں کرنی۔ تسی 10 دا رکھ دے ہو، میں نال 9 دا بھی رکھاں گا۔ رکھنے نا انشاءاللہ، بولو تے صحیح، چلو بول سارے پو، باقی رکھ اپنی مرضی نال لیا جے۔ نفلی روزہ ہے، کیڑا کو فرض ہے، انشاءاللہ 9-10 محرم دا روزہ رکھاں گے نا بھائی۔ اللہ اکبر۔ تو اللہ ذوالجلال والاکرام نے اس دن موسیٰ علیہ السلام نو نجات عطا فرمائی۔ ہاں انہاں روزیاں دے اندر اپنے اپنے علم اور اپنی اپنی تحقیق دی بنا تے علماء کرام دے اندر کچھ اختلافات نے۔ بعض کہندے نے جی روزہ اگر 10 دا رکھیے، روزہ اگر 9 تاریخ دا بھی رکھیے تو پھر بھی تے اونا دی مخالفت ہو ہی جاندی ہے نا کہ او 10 دا رکھ دے سن اسی 9 دا رکھ لئیے۔ بعض علماء دا موقف ہے، لیکن راجح اور صحیح بات یہ ہے کہ میرے پاک پیغمبر نے فرمایا اگر میں زندہ رہا تے میں 10 دے نال 9 دا بھی روزہ رکھاں گا۔ یہ جڑا بھی دا لفظ ہے یہ دے تو ثابت ہوندہ ہے کہ 2 روزے، اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عاشوراء دے روزے دی فضیلت بیان فرمائی، 10 محرم دے روزے دی فضیلت دسی۔ آپ نے فرمایا جڑا بندہ روزہ رکھ لیندہ ہے، آپ نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام دے 1 سال دے صغیرہ گناہ معاف کر دیندے نے۔ فضیلت 10 محرم دے روزے دی دسی۔ نامہ صرف یہودیاں دی 9 محرم دا روزہ صرف یہودیاں دی مخالفت واسطے رکھنا ہے، اور فضیلت دا اعتبار فضیلت دے لحاظ نال 10ویں دے روزے دی میرے پیغمبر نے بیان فرمائی کہ اس دن دا روزہ جڑا بندہ رکھ دے اللہ 1 سال دے او دے گناہ صغیرہ جو چھوٹے گناہ ہوندے نے نا، کبیرہ گناہاں واسطے باقاعدہ توبہ دی ضرورت ہوندی ہے۔ توبہ کران گے پھر ساڑھے کبائر معاف ہون گے، لیکن صغائر اللہ ذوالجلال والاکرام چھوٹے چھوٹے اعمال دی وجہ تو ہی معاف فرما دیں دے۔ اللہ اکبر۔ تو اے مہینہ ہے محرم دا مہینہ، معلوم ہویا شکرانے دا مہینہ ہے۔ کہا مہینہ ہے؟ شکرانے دے روزے ہی نے نا کہ موسیٰ علیہ السلام نو اللہ نے نجات بخشی فرعون تو۔ میرے مصطفیٰ نے فرمایا میرا موسیٰ نال بہتا تعلق ہے یہودیاں نالوں، تے جے میرے مصطفیٰ دا تعلق ہے تے پھر ساڈا بھی تعلق ہے۔ جیڑی چیز آقا نو پسند ہے وہ سانو بھی پسند ہے۔ میرے پیغمبر جیڑی چیز نہ نسبت جوڑنا پسند فرماندے نے، ساڈا بھی ایمانی تقاضا ہے کہ اسی اس چیز نہ نسبت جوڑنا پسند کریے۔ تو اللہ دے پیغمبر سونے نے موسیٰ علیہ السلام دے نجات ملن دا خود بھی شکرانے دے طور تے روزہ رکھن دا ارادہ کیتا۔ اسی بھی رکھنا ہے، وہ وکری گل ہے کہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آندے سال تک زندہ نہیں رہے۔ میرے پاک پیغمبر دنیا تو تشریف لے گئے، لیکن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا ارادہ ضرور ظاہر فرمایا۔ اللہ اکبر۔ تو شکرانے دا مہینہ ایک اور فضیلت اس محرم دی ہے کہ اے مہینہ
جو حرمت والے 4 مہینے اللہ ذوالجلال والاکرام نے بنائے، اے اونا مہینیاں وچوں پہلا مہینہ ہے محرم۔ اس دا نام ہی دسدا ہے کہ حرمت والا، عزت و احترام والا مہینہ ہے۔ اللہ فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم ذالک الدین القیم ولا تظلموا فیہن انفسکم۔ اللہ فرماندے نے لوگوں اللہ دے ہاں مہینیاں دی تعداد 12 ہے، اور کدوں تو 12 ہے؟ یوم خلق السماوات والارض، جدن تو اللہ نے زمین و آسمان نو پیدا فرمایا، منہا 4 حرم، اینا 12 مہینیاں وچوں 4 مہینے حرمت والے نے۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 مہینے جڑے حرمت والے نے، اینا دی گنتی انج کر کے یاد کر لو۔ فرمایا اسلامی سال دے 3 مہینے جو لگاتار حرمت والے آندے نے، فرمایا 1 مہینہ ذوالقعدہ ہے، 1 مہینہ ذوالحج ہے، 1 مہینہ محرم ہے، یعنی اسلامی سال دا 11واں مہینہ ذوالقعدہ، اسلامی سال دا 12واں مہینہ ذوالحج، اسلامی سال دا پہلا مہینہ محرم، پھر اسلامی سال دا 7واں مہینہ رجب دا۔ میرے پیغمبر نے فرمایا یہ 4 مہینے باقی سارے مہینیاں نالوں عزت والے نے۔ اللہ اکبر۔ لیکن آج یار لوگ کہندے نے کہ اے مہینہ حرمت والا بھی ہوئے گا، سانوں کوئی پتہ نہیں، شکرانے دا بھی ہوئے گا، سانوں اے دے بارے بھی کوئی پتہ نہیں۔ سانوں تے اے پتہ ہے کہ اے مہینہ ماتم کرن دا اور پٹن کٹن دا اور جلوس نکالن دا اور سوگ دا افسوس دا مہینہ ضرور ہے۔ اللہ اکبر۔ بھائی مہینہ محرم دا ہوئے، مہینہ سفر دا ہوئے یا ربیع الاول دا ہوئے، جیڑا بھی مہینہ ہوئے، اللہ دے قرآن نے اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کسے مہینے دی کسے تاریخ دے کسے دن اور کسے ٹائم بھی ماتم دی اجازت نہیں فرمائی، بلکہ ماتم دی مذمت فرمائی اور صبر دا حکم فرمایا۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ایمان والے ہو، اللہ کو مدد منگو 2 چیزاں دے ذریعے۔ ذرا ترجمہ ٹھیک کریے، اسی اصلاح کریے ترجمے دی۔ بعض ترجمہ یہ کردے نے ایمان والو صبر اور نماز سے مدد طلب کیا کرو۔ بھائی صبر اور نماز کوڑوں مدد نہیں منگنی، بلکہ صبر اور نماز دے ذریعے اللہ کوڑوں مدد منگنی۔ مدد کدے کوڑوں منگنی ہے، لیکن ذریعہ صبر اور نماز ہے۔ اللہ اکبر۔ صبر کرنا ہے، نماز پڑھنی ہے۔ اللہ بڑی مصیبت آئی، دکھاں دے پہاڑ ٹوٹے، ازمیشاں دا سامنا کرنا پیا، اللہ سا تیرے کہن تے صبر کیتا، اللہ سانو ملے گا کی؟ فرمایا ان اللہ مع الصابرین۔ اور توانوں کی چاہیے، اللہ فرماندے نے جدو میں آپ توانوں مل جاواں۔ ان اللہ
مع الصابرین، اللہ صبر کرنے والوں کے ساتھ ہے۔ تے جے اللہ ہی مل جائے تے ہور کسے شے دی ضرورت، تے جے ضرورت ہوئے بھی تے جے تو اللہ مل گیا تے پھر سمجھو ہر شے ہی مل گئی۔ اللہ اکبر۔ تو صبر دا حکم فرمایا۔ ایک آیت چھڑ کے اس تو اگلی آیت سماعت فرماؤ، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے ازمانا تے میں ضرور ہے، ازمانا تے میں والا نبلونکم، ذرا غور فرمانا ترجمے تے تھوڑا جا عبور حاصل کرنا۔ اے والا نبلون ہے نا جڑا، اے دے جڑا لام ہے، یعنی والا دا جڑا لام ہے اور نبلون دا جڑا نون ہے، اے دوویں حرف عربی دے اندر تاکید دے گنے جاندے نے، یعنی دو مرتبہ اللہ ذوالجلال والاکرام نے تاکیدی الفاظ بولے، گل نو پکا اور پختہ فرمایا کہ میں ضرور ازمانا ہے، لیکن ازمانا کیویں میں بشیئن، اللہ فرماتے ہیں میں جویں مرضی ازماواں، میری ازمائش دے 5 طریقے نے، تواڈے 5 امتحان نے، تواڈے 5 پیپر نے۔ فرمایا من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، میرا دل کرے تے میں تانوں دشمن کولوں ڈرا کے ازما لواں، میرا دل کرے میں تانوں بھکھیاں رکھ کے ازما لواں، میرا دل کرے میں تواڈے مالاں وچ گھاٹا پا کے ازما لواں، میرا دل کرے تواڈیاں جاناں کھو کے ازما لواں، میرا دل کرے تے تواڈے پھلاں دا تے باغاں دا نقصان کر کے ازما لواں۔ اللہ فرماندے نے تے میریاں مرضیاں نے، پر سن لو میں کدے حق وچاں، جڑے ازمائش آوے تے پٹن میں انہاں دے حق وچ نہیں، ازمائش تے سینہ کو بھی کرن والیاں دے میں حق وچ نہیں، گریبان چاک کرن والیاں دے میں حق وچ نہیں، نوحہ خانی کرن والیاں دے میں حق وچ نہیں، وین کرن والیاں دے میں حق وچ نہیں، زنجیر زنی کرن والیاں دے میں حق وچ نہیں، اوے اگ تے چل کے ماتم کرن والیاں دے میں حق وچ نہیں۔ اللہ تو کی دے حق وچ ہے؟ فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، میں تے خوشخبریاں انہاں نوں دینا واں جڑے صبر کرن والے نے۔ کنہاں نوں خوشخبری؟ اللہ سانو توفیق عطا فرمائے، ورنہ آزمائش تے ساڑھے تو وڈے وڈے ایمان والیاں لوکاں دی ہوندی رہی ہے، اسی تے انہاں دے مقابلے وچ کچھ بھی نہیں۔ اور اللہ والا کہندا دنیا اندر تنگی دے وے، اللہ دا قانون، اللہ دا دستور، اللہ دا اصول، اللہ دا ضابطہ ہے کہ دنیا اندر تنگی دے وے، او خاص پہ آ رہے ہیں یاراں، کافر ظالم فاسق لٹ دے پھر دینے موج بہاراں۔ اوے ویکھو حضرت نو نبی نے او کنہ کو دکھ اٹھایا، اللہ اکبر۔ حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا، ویکھو حضرت نو نبی نے کنہ کو دکھ اٹھایا، تے چیر دتا زکریا تائیں، چیر دتا زکریا تائیں۔ اے سارے اللہ دے پیغمبر نے
जिन्हां दा मैं नाम लै रहा, आदम अल्लाह दे नबी, नूह अल्लाह दे पैगंबर ते ज़करिया भी अल्लाह दे पैगंबर नबी ने, लेकिन अजमैशा किनियां भारियां ने। फरमाते ने चीर दिता ज़करिया ताई सारे उत्ते रख यारी, अयूब दे तन पाई बीमारी, ओए केड़ मुसीबत पारी, ओ किसरा कैसर रब दे दुश्मन, ऐश करन मन भांदे, पर साडे हजरत फाके पारो ते पत्थर पेट बनांदे। मालूम हुंदा है कि अजमैश ते सारी कायनात दे सरदार हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते भी आई, मुसीबतां ते आका ते भी आईयां। और मेरे पाक पैगंबर दी अपनी जुबान है कि लोगों 40-40 दिन साढ़े ते इहो जे भी लगातार मुतवातर आया कर दे कि 40-40 दिन साढ़े चुल्हे अग नहीं सी बलिया कर। तो कुरान ने खुशखबरी किन्हां नूं दिती, वबश्शिरि साबिरीन, खुशखबरी सबर करने वालियां वास्ते। अल्लाहु अकबर। कुरान ने सबर दा हुक्म दिता और मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी सबर दा हुक्म भी दिता और सबर दे खिलाफ, सबर दे बरक्स मातम दी मेरे पैगंबर ने मुजम्मत भी फरमाई। और की फरमाया, बड़ी सख्त वाईद है। अल्लाहु अकबर। आप फरमांदे ने मन ज़रबल खुदूदा व शक्कल जुयूबा, ये हदीस मेरे मुस्तफ़ा दी बुखारी मुस्लिम दी रिवायत है। फरमाया मन ज़रबल खुदूदा व शक्कल जुयूबा व दावल जाहिलियत फलैसा मिन्ना। मेरे नबी सोने ने फरमाया मन ज़रबल खुदूदा, जिन्हें अपनियां गल्लां ते थप्पड़ मारे। गल जेड़ी है ना, रुखसार, इनू अरबी दे अंदर खद किया जाता है। खे और दाल मुशद्दद, खद ते खद दी जमा है खुदूद। मेरे पाक पैगंबर ने फरमाया मन ज़रबल खुदूदा, जिन्हें अपनियां गल्लां ते मारिया, थप्पड़ मारे। और वशक्कल जुयूबा, जिन्हें अपना गिरेबान चाक कीता। वदा बेदावल जाहिलिया, फिर जहालत दियां पुकारां वांगू पुकारां कीतियां। हाय मैं मर गया, हाय मैं लुटिया गया, मेरे पल्ले कुछ नहीं रहा, अल्लाह तेनू मैं ही लब्बा सा जुल्म करन वास्ते। जी ये साडे लफज हुंदे ने कि नहीं हुंदे? अल्लाह दी कसम मैं अपने कन्नां नाल सुने ने, बंदियां कोलों भी ते बंदियां कोलों भी। अल्लाह अकबर। कि अल्लाह तेनू मेरा ही घर लब्बा सी उजाड़न वास्ते। अच्छा जे उजाड़िया रब ने ते वसाया किन्ने सी? बोलो वसाया किन्ने सी? ते जे हुण उजड़ गया ते बंदे दा पुत्र बन के रवे ते अगों किन्ने वसाना है? अल्लाह अकबर। फिर रब दा किला क्यों? ओदी अमानत सी, जो तेरा नुकसान होया ओदा दिता सी, उन्हें जे अजमैश कर ली ते हुण ओदी तो किले शुरू कर दिते। फरमाया मन ज़रबल खुदूदा व शक्कल जुयूबा व दावल जाहिलिया, जिन्हें जहालत दियां पुकारां वालियां पुकारां कीतियां। जरा सुनिया जे किड्डी सख्त वईद है। मेरे पैगंबर ने फरमाया फलैसा मिन्ना, साडा उस बंदे नाल तअल्लुक की कोई नहीं। मेरे लो जाए जिथे जांदा, मैं नहीं एदा कुछ लगता।
نہ میرا یہ کچھ لگتا ہے نہ میں یہ کچھ لگنا. اللہ اکبر. یہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان. تو قرآن نے بھی صبر دا حکم دیتا, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی صبر دا حکم بھی دیتا, ماتم دی مذمت بھی فرمائی. اور آؤ تواڈے نالج واسطے, تواڈی معلومات واسطے, میں تانوں جڑے دوست ساڈے ماتم کردے نے, اے حرکات جو میں گنائیاں نے, یعنی ماتم کرنا, پھر زنجیر زنی کرنا, پھر چھریاں مارنا, اور اس طرح دیاں, پھر اگ تے کوئلیاں تے چل کے ماتم کرنا, جنہ دوستاں دا اے شیوا ہے, آؤ میں اونا دی کتاب وچوں ایک اونا دی حدیث سناواں. اونا دے بڑی معروف ایک کتاب ہے حیات القلوب. کتاب دا نام یاد رکھنا, کسے نال گل کرنی پہ جاندی ہے. حیات القلوب ایک کتاب ہے اونا دوستاں دی جو ماتم کرن والے نے. اللہ اکبر. اس کتاب دے وچ انہوں نے حدیث درج فرمائی, اور کتاب بھی انہوں دی, پھر روایت کرن والی ہستی بھی ہو جیڑی انہوں دے نزدیک بڑی معتبر ہے. کون؟ میری تے تواڈی, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیٹی, ساڈے ایمان دا حصہ, سیدہ نساء اہل الجنہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی. حدیث صحت مند ہے یا نہیں صحت مند اے بحث بات دی ہے, لیکن انہاں دی کتاب حیات القلوب دے اندر درج ضرور ہے. کہیں نے جی حضرت فاطمہ ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم کو بیٹھیاں سن, تے آپ نے فرمایا اے فاطمہ, میں ویکھیا جدوں میں اللہ ذوالجلال والاکرام دے مناظر ویکھ رہا سا, یا معراج دا موقع ہے یا کوئی اور موقع, اللہ ذوالجلال والاکرام نے مینوں کچھ عورتاں دکھائیاں جنہاں نے گندک دا لباس پہنیا ہویا سی, اور انہاں نوں جہنم دے فرشتے مارا مار رہے سن, اور وہ چیخ رہیاں سن, چلا رہیاں سن. تے میں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو پوچھیا سیدہ فاطمہ کہنیاں نے, میں پوچھیا ابا جی دسو یہ کون عورتاں نے؟ ہن ماتم کرن والیاں دی اپنی کتاب دے اندر لکھیا ہے کہ اے سزا اونا عورتاں نوں مل رہی ہے کہ جیڑیاں اپنے گریبان چاک کر دیاں سن تے نوحہ خانی کر دیاں سن. اللہ اکبر. لکھ دے کچھ نے کر دے کچھ نے, لکھ دے کچھ نے. اللہ اکبر. ہن ویکھو اللہ دے پاک پیغمبر کولوں بھی ماتم دی مذمت ہو گئی, انہاں دی اپنی کتاب تو بھی ماتم دی مذمت ہو گئی. ہن عقلی طور تے اے ماتم کرنا صحیح ہے کہ نہیں؟ آؤ ذرا عقلی طور تے جائزہ لینے ہاں. قرآن اور حدیث دا اسلام دا تعارف کران واسطے دو قسم دیاں دلیلاں ہوندیاں نے, ذرا غور کریا جے. ایک دلیل ہوندی ہے عقلی دلیل, اور ایک دلیل ہوندی ہے نقلی دلیل. دلائل عقلیہ اور دلائل نقلیہ. نقلیہ دلائل وہ ہوندے نے کہ جو قرآن دے اندر اور حدیث دے اندر منقول ہوئے ہوندے نے. قرآن اور حدیث دے جو دلائل ہوندے نے وہ منقول دلائل, انہاں نوں دلائل نقلیہ کہیدا ہے. ہن دلائل عقلیہ او دلیل کہ جیڑا بندہ اپنے ذہن نال سوچدا ہے کہ اے دا کی حساب ہے, صحیح ہے یا نہیں صحیح, اپنے ذہن نال سوچی ہوئی دلیل تو جو چیز ثابت ہوئے اس نوں دلائل عقلیہ کہیدا ہے. نقلی دلائل تے میں دے دیتے, قرآن بھی سناتا, حدیث بھی سنائی. ہن عقلی دلیل دی طرف آؤ. یکم محرم شروع ہویا, ماتم بھی شروع ہو گیا, دو نو بھی ماتم چلیا, تین نو بھی ماتم چلیا. حالانکہ او دن نے کہ جنہ دنوں وچ شہدائے کربلا اجے شہید نہیں ہوئے. یکم محرم نو, دو نو, تین نو کوئی شہید کربلا اجے شہید نہیں ہویا. اچھا چار نو بھی ماتم,
5 ਨੂੰ ਵੀ ਮਾਤਮ, 6 7 8 9 ਮਾਤਮ ਚੱਲਿਆ ਜਨਾਬ ਖੂਬ। ਤੇ ਜਦੋਂ 10 ਮੁਹर्रम ਆਇਆ ਸਾਰੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ, ਘਰਾਨਾ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਹੀ ਲੁੱਟਿਆ ਗਿਆ। हज़रत हुसैन भी जामे शहादत नोश कर गए। जदों 10 तारीख आई, शहादत दे दिन आए, उदों यारां ने हलवा पकाना शुरू कर दिता। जदों शहीद कोई नहीं होया उदों मातम, तो जदों शहादत दा दिन आया उदों हलीमा पकन लग पईयां, उदों नान वंडन लग पे ने, उदों हलवे पकन लग पे ने, उदों सबीलां दुध दियां लगन लग पईयां ने, और उदों जनाब खुशी दे सारे जो कम ने वो होण लग पे ने। जिदन शहादत होइयां और ये वाकया पेश आया, उस दिन जनाब ये खुशी दे समय पैदा हो रहे ने, और जिस दिन कोई नाम निशान भी नहीं, अजे वो मसा पहुंचे ने, पता भी नहीं कि इस सारे प्रोपोगंडे ने और इस सारी मुहिम ने जंग की शक्ल इख्तियार कर जानी है, अजे इस चीज़ का इलम भी नहीं। उन्होंने दिनों के अंदर जनाब मातम हो रहा है। अल्लाह अकबर। मालूम होता है कि अकली तौर पर भी मातम साबित नहीं हो सकता। और फिर जिस वाकया नू मातम दा सबब बनाया जाता है, और जिस वाकया दे सबब ये सारियां हरकतें शनिया कीतियां जांदियां ने, उस वाकया नू वाकया करबला दे नाम नाल तशबीह जरूर दी जाती है, याद जरूर किया जाता है। लेकिन साडे यार जिन्हां दा ये दावा है कि असी इस वाकया की मजलूमीयत की वजह तो मातम करने, उन्हां दियां किताबां वेख लो। जिस जगह ते जंग होई है, किताब दे एक सफ़े ते उस जगह का नाम करबला लिखिया होया है, और उसे किताब का अगला सफ़ा कढ़ लो तो उस जगह का नाम नैनवा लिखिया होया है। यारां नूं आप पता नहीं कि मैदान करबला दा सारा वाकया या किसी होर जगह का, इको किताब के अंदर जगह 2 मुखालिफ जगह लिखियां हुई। और एक होर बात कि जिस किताब ते इस वाकया की तारीख 10 मुहर्रम लिखी हुई है, उसे किताब दे उसे ही सफ़े ते माह सफ़र लिखा हुआ है। यानी कि पता कोई नहीं असी की कह रहे हैं और की कर रहे हैं। कम अज कम अगर बंदे ने एक काम रचाना है, एक बात अपने आप अपने मजहब के अंदर पक्की दाखिल करनी है, तो फिर एक डेट और एक दिन ते पक्का होना चाहिए। अल्लाह अकबर। तो की कहते ने कि असी जनाब शहादत ते मातम करने, शहादत ते असी लोग ये गम दा ये अफसोस का इजहार करने। लेकिन आओ दसा कि मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जो कलाम पाक कुरान की सूरत नाजल होया, वो कुरान सानू की हुक्म दे रहा है कि शहादत ते मातम करना है, शहादत ते पिटना है, शहादत ते गिरेबान चाक करना है, शहादत ते वाल नोचने ने, शहादत ते मजालस दा बपा करना है, या कोई और हुक्म है? फरमाया वला तकूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउम वलाकिन ला तशऊरून। सारे आखो ना सुबहान अल्लाह। अल्लाह अकबर। ऐ लोगो वला तकूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात, जेड़े अल्लाह दी राह विच शहीद कर दिते जांदे ने, अल्लाह दी राह विच अपनी जान दा नजराना पेश कर देंदे ने, उन्हां नूं मुर्दा ना आखिया जे। उन्हां नूं मुर्दा अल्लाह दे हाथ ते उन्हां दी अजमत नहीं है कि अल्लाह उन्हां नूं मुर्दा नहीं कहण देंदा। इत्थे मातम चल रहे हैं और उन्होंने, बच्चों खामोश हो जाओ बेटा, आराम नाल बैठ के सुनो, थोड़ा जा टाइम रह गया बस। अल्लाह जुल जलाल वल इकराम उन्होंने मुर्दा नहीं कहण देंदा, और जिन्ना वास्ते मातम किया जाता है उस मौके ते उन्हां आप मातम नहीं किया, उन्हां आप
نہیں کیتا. اور اللہ ذوالجلال والاکرام دے ہاں عظمت یہ ہے کہ مردہ نہ آکھو. اللہ مردہ کیوں نہ آکھیے؟ اللہ دے جڑے تیرے راہ وچ شہید ہوئے نے اپنے ہتھی اللہ اساں انہاں نو غسل دتا ہے, اپنے ہتھی اللہ انہاں نو اساں کفن پایا ہے, اللہ اپنے ہتھی انہاں نو قبرستان کھڑیا ہے, اللہ اساں آپ انہاں دا جنازہ پڑھیا ہے, اساں آپ انہاں نو قبر دے اندر اتاریا ہے, اللہ آپ انہاں تے مٹی پائی ہے. اللہ پھر مردہ کیوں نہ آکھیے؟ اللہ فرماندے نے بل احیاء ولکن لا تشعرون. پاویں تساں سارا کچھ اپنے ہتھی کیتا ہے پر میرے نزدیک وہ زندہ نے. میرے نزدیک وہ احیاء دا مطلب زندہ ہی ہوندہ ہے نا. حیون دا حیون دی جمع احیاء, زندہ, اے زندہ نے. ولیکن لا تشعرون, تو انہوں انہاں دی زندگی دا پتہ نہیں ہے زندہ نے. اللہ اکبر. ایک اور مقام سن لو, فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. اللہ فرمان دینے ہوئے مردہ نہ آکھیا جے. وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. اللہ فرمان دینے پہلی واری تے میں آکھیا وَلَا تَقُولُوا, اوے مردہ آکھیا جے نا. ہون میں کہنا وَلَا تَحْسَبَنَّ, اوے نا دے بارے مردہ ہون دا سوچیا جے بھی نا. سمجھ آ رہی ہے اللہ دے حکم دی؟ کڈا واضح حکم ہے. وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا, اوے انہاں لوکاں دے بارے مردہ گمان بھی نہ کرے آجے. کنہ دے بارے؟ فی سبیل اللہ امواتا, جیڑے اللہ دے راہ وچ مارے جاندے نے. اللہ کی گمان کریے؟ فرمایا بل احیاء, او تے زندہ نے. اللہ کتھے زندہ نے؟ اللہ ہور کسے جگہ دا نام لیندے شاید سانو کوئی شک رہ جاندہ, سانو کوئی شبہ رہ جاندہ. اللہ نے سارے شک کی ختم کر دیتے. او زندہ نے. اللہ کتھے زندہ نے؟ فرمایا عند ربہم. کتھے زندہ نے؟ عند ربہم, او اپنے رب دے ہاں زندہ نے. اپنے بل احیاء عند ربہم, اپنے رب دے ہاں زندہ نے. اللہ فرماندے نے ایک ہور سن لو, یرزقون, میرے ہاں وہ زندہ بھی نے تے میرے والوں اونا نو رزق بھی دیتا جاندہ ہے. اے اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے. ہن ساڈے سوچن دی گنجائش نہیں او رزق کیویں کھاندے نے. قبر تے چھوٹی جی ہوندی ہے, او لمیاں پیاں پیاں کھاندے نے, یا جے بہندے نے تے قبر اونچی ہو جاندی ہے یا قبر وڈی ہو جاندی ہے. اللہ نے جو پہلی مقام تے فرما دیتا کہ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ, تُسی انہاں دی زندگی دے بارے سمجھ دے ہی نہیں, شعور ہی نہیں رکھ دے. ساڈا اینا کم میں اسی انہاں نو سمجھیے کہ وہ مردے نہیں, اگوں کی ہوندہ ہے کیویں ہوندہ ہے, اے سارے اللہ دے کم. یہ کدے کم نے؟ فرمایا عند ربہم یرزقون, اے اللہ ذوالجلال والاکرام دے ہاں زندہ نے. اے تے مردے ہے ہی نہیں تے ماتم کی دیتے. اللہ ذوالجلال سانو سمجھن دی توفیق عطا فرمائے. تے جے شہیداں تے ماتم ہے, آؤ میں کچھ شخصیتاں ایسیاں دساں کہ جیڑے اینا لوکاں دے صرف ایمان دا حصہ نہیں بلکہ اینا دے ہاں امام نے اور معصوم عن الخطا لوک نے. ساڑھے ہاں تے معصوم ذات
صرف امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے نا، لیکن اینا دے ہاں کچھ معصوم شخصیات نے، وہ 12 لوگ جڑے معصوم عن الخطا نے، اور انہوں نے امام دے نام نال یاد کردے نے کہ ساڑھے 12 امام نے اللہ اکبر کبیرہ۔ انہاں وچوں سب تو پہلے حضرت علی المرتضیٰ، کہو رضی اللہ تعالی۔ میں او بندے دس رہا کہ جنہوں اسی بھی ماننے ہاں تے اے بھی ماندے نے، کئی تے ایسیاں مظلوم بیچاریاں شخصیتاں نے کہ جنہوں اسی تے الحمدللہ ماننے ہاں لیکن اے نہیں ماندے، لیکن میں اونا دا نام لے رہا کہ جنہوں اے بھی اپنا بلکہ امام پیشوا سمجھ دینے، معصوم عن الخطا سمجھ دینے، اور اسی تے الحمدللہ اپنے ایمان دا حصہ، ایمان دی جان سمجھنے آئینا لوکانو حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، جنہ دی شان اور جنہ دی عظمت یہ ہے کہ میرے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے علی انت منی بمنزلت ہارون من موسیٰ۔ میرے نبی سونے نے علی دی شان انج کر کے بیان فرمائی، آپ فرمان دینے علی پیاریا میرے واسطے تے تو انجیے جی میں موسیٰ واسطے او دا پرا ہارون سی۔ کیوں بھی شان ہے حضرت علی دی کہ نہیں؟ تے عبد الرحمن ابن ملجم دے ہتھوں جناب علی المرتضیٰ کوفے دے اندر شہید بھی ہوئے، تو حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شہادت اے کچھ کیوں نہیں جو 10 محرم نو ہوندا ہے؟ اللہ اکبر۔ ایک اور ہستی ملاواں، حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر سونے نے جی دی شان اج فرمایا، لوکو حاضبنی سیدنا حاضبنی سیدن۔ میرے نبی سونے نے فرمایا، اے لوکو اے میرا پتر حسن سردار ہے، حاضبنی سیدن، اے میرا بیٹا تے سردار ہے۔ حضرت حسن بھی شہید ہوئے، انہاں دی شہادت اے کچھ کیوں نہیں؟ اللہ اکبر کبیرہ۔ میں اور کس کس بندے دا نام پیش کراں؟ اگر سارے شہیداں تے ایک کام کرنا جائز ہے، اور مذہب دی بنیاد اے ہے کہ شہادت تے سوگ منایا جاندہ ہے، شہادت تے اسی اے حرکات کرنے ہاں، میں سمجھنا کہ اسلام دا کوئی مہینہ ایسا نہیں کہ جس مہینے دے اندر کوئی نہ کوئی شہید نہ ہویا ہوئے۔ اسلام دے 12 مہینیاں وچ کوئی مہینہ ایسا نہیں جس مہینے دے اندر کوئی نہ کوئی شہید نہ ہویا ہوئے۔ میرے بھائی اگر ایک کام شہادت دی وجہ تو ہندہ ہے افسوس دا اور سوگ دا، تو پھر تے ایک کام تینوں اینا کرنا چاہید ہے، اینا کرنا چاہید ہے کہ بس اے ہی کام کرنا چاہید ہے، روٹی بھی نہیں کھانی چاہید۔ اللہ اکبر۔ میں کیڑے کیڑے شہید دی گل کراں؟ او عظیم شخصیت کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہوں سید الشہداء دا لقب عطا فرمایا، حضرت حمزہ ابن عبد المطلب، کہ جنہوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اسد اللہ دا لقب بھی عطا فرمایا کہ حمزہ تے اللہ دا شیر ہے۔ پھر جدو شہید ہوئے سید الشہداء دا لقب بھی عطا فرمایا، اور شہادت بھی عام قسم دی شہادت نہیں، جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نے۔ بعض محدثین اور مورخین لکھ دینے کہ حضرت حمزہ دی لاش دے 11 ٹکڑے کیتے گئے۔ کنے؟ ایڈی عظیم شہادت، اور ایسی شہادت کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پریشان بھی نے اور غصے دے اندر بھی نے، اور اپنے چچا حمزہ دی لاش تے کھڑے ہو کے اپنے چچے نو حمزہ نو مخاطب کر دینے،
فرماندے نے چچا میرا دل چاہتا ہے تیری لاش جویں پئی ہے میں ایویں ہی چھڑ جاواں، تیری لاش نو پرندے کھا جان، جانور کھا جان۔ اللہ دے دربار دے اندر جائیے، اللہ تینوں جانوراں پرندیاں دے پیٹاں وچوں اکٹھیاں فرمائے۔ اے میرے چچا میں بڑا پریشان ہاں، لیکن میں کردہ اس واسطے نہیں کہ مینوں اپنی پھوپھی اور تیری ہمشیرہ صفیہ دے غم دی بڑی فکر۔ اور اتنی افسوسناک شہادت ہے سید امیر حمزہ سید الشہداء رضی اللہ تعالی عنہ دی، اللہ اکبر، کہ میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو ساری زندگی غصے دے اندر نہیں آئے، آج غصے دے اندر نے، اور کی فرماندے نے پترو میرے چاچے حمزہ نال اے سلوک کیتا جے نا، مینوں بھی محمد نہ آکھیا جے میں ایک اپنے چاچے دے بدلے تواڈے 70 سرداراں نو واصل جہنم نہ کیتا جے میں ایک دے بدلے تواڈے 70 نہ لے، اللہ اکبر، تے پھر مینوں بھی سردار عبد المطلب دا پوتا نہ آکھیا جے۔ یہ الفاظ میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بولے، اتو قرآن آیا فَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ اے میرے پیغمبر فَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ۔ اے میرے پیغمبر ایڈا غصے وچ نہ آ سونیا، میں تے تینوں رحمت بنا کے گھلے آئے۔ اے میرے پیغمبر اتنا غصے دے اندر نہ آؤ، سن لو جنی یہ نہ ظالمہ نے زیادتی کیتی ہے، جے تساں کرنی ہے تے اونی کوئی کرو۔ میرے محبوب ایک دے بدلے 70 نہیں، ایک دے بدلے ایک کوئی۔ اللہ نے کی فرمایا ایک دے بدلے 70 نہیں بلکہ ایک دے بدلے۔ اے میرے پیغمبر جنہ کو اینا تو انو تنگ کیتا ہے اونا کو تسی اینا کو بدلہ لے سکتے ہو، لیکن آؤ ایک بہتر ایدے نالو بھی سونا نسخہ دساں۔ فرمایا لَئِن صَبَرْتُمْ، کہو سبحان اللہ، لَئِن صَبَرْتُمْ، اے میرے پیغمبر جے صبر کر لو، لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ اے میرے پیغمبر صبر کرنا تو اڈے واسطے بڑی چنگی گل ہے۔ پر اگے اللہ نے فیصلہ بھی فرما دیتا کہ صبر بھی بندہ اپنی مرضی نال نہیں کر سکتا۔ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ۔ اے میرے پیغمبر صبر کر لو، پر صبر بھی اللہ دی توفیق تو بغیر نہیں ہو سکتا۔ وما صبرک الا باللہ، نہیں ہے صبر مگر اللہ کی توفیق سے۔ تو اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ سانو ساریانو اس مہینے دی جو فضیلت اللہ نے بیان کی تھی اور اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو بیان فرمائی، اللہ سانو او فضیلت سمجھن دی توفیق عطا فرمائے۔ اس مہینے دے اللہ سانو روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ ہر قسم دی حرکات شنیہ تو، ہر قسم دے خرافات تو اور فضولیات و بدعات تو اور رسوم و رواج تو اللہ ذوالجلال والاکرام سانو محفوظ رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔